السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا، تیرے ہاتھ وچ لجاواں ساری نے تیرے آسرے تھے تیری سو ربا، بنا پر اڑاریاں ماریاں نے تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، ہویا سکیتیاں کوششاں ساری نے تے جنا تیرا در مولا چھڑ دیتا، انہاں جتیاں بازیاں ہاریاں نے، انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ حضرات پھر میں کیوں نہ اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کراں اپنے پیارے رب العالمین دی توحید دا بیان کراں، غور کرتے جایا جے ذرا، توجہ فرماندے جایا جے ذرا۔ اوے رب سونا کرم بے مثال کر دے، اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ سادہ جی آواز چلو تو سمجھ آئے گا۔ رب سونا کرم بے مثال کر دے، کوئی اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ بڑا پیار تے محبت والا جملہ، وہ دن چڑھتے جیوے تارے لک جاندے نے، وہ دن چڑھتے جیوے تارے چھپ جاندے نے، وہ دن چڑھتے جیوے تارے لک جاندے نے، غم زندگی تو او دے ایویں مک جاندے نے، کہ دے جیڑا کلے اللہ تو سوال کر دے۔ ذرا کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ رب سونا کرم بے مثال کر دے، اور کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ توجہ کر دے جایا جے، اور بخش دیندے جے کوئی خطا کر دے، دشمنانوں غلہ عطا کر دے، بخش دیندے جے کوئی خطا کر دے، دشمنانوں روٹی عطا کر دے، او پیار رب سونا ہر ایک دے نال کر دے، او کوئی منگے تے صحیح مالا مال کر دے۔ اللہ پھر کیوں نہ ہو جائے عظمت صحابہ کانفرنس سے نبی پاک علیہ السلام سے کی عادت تذکرہ جنہاں میں نو آرڈر کیتا گیا، غور کر دے جایا جزرام عمر حضور دی دعاوں دا جوابے ٹھلے ہونے لے پہ گئے، ذرا سجدہ بازو کھڑا کر کے کہو سبحان اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے پیار کروانا، پھر ذرا سجدہ بازو کھڑا کر کے کہو سبحان اللہ۔ عمر حضور دی دعاواں دا جواب، عمر حضور دی دعاواں دا جواب، عمر نو منگیا جی خود نبی پاک، عمر حضور دی دعاواں دا جواب، عمر نو منگیا جی خود نبی پاک۔ وہ دین اسلام دے عروج تے شباب لئی، دین اسلام دے عروج تے شباب لئی، رب دی پسند بھی تے ابن خطاب۔ عمر دے نام تو ڈر دیا کفر دی کول ذاتا، اوہ عمر دے نام تو ڈر دیا کفر دی کول ذاتا، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا، عمر دے نام دا ناما کفر تے بھاریے، عمر دے نام دا ناما کفر تے بھاریے، عمر کو جان سجان دی خلقت ساریے، عمر کو نہیں پہچانے کالیا کھندراتا، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا۔ اگلا جملہ بڑا کمال دا، وہ ابن خطاب جو بولن لئی
لب کھول دائے ابن خطاب جب بولن لئی لب کھول دائے پڑھ ویندا ہے قرآن عمر جو بول دائے پڑھ ویندا ہے قرآن عمر جو بول دائے کتے لکھیا ہے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں